میرے محبوب علیہ السلام فرماندے نے جابر کی گل تیرا اٹھ ٹردا کیوں نہیں ہے؟ عرض کردے نے محبوب دانا پکا ملیا کوئی نہیں، چارہ وچارہ ملیا کوئی نہیں، ابو شہید ہو گئے، میرے کولو اے سنبھالیا نہیں گیا، اللہ دے نبی اے رہ گیا اے پچاک ہو گیا ہے، ہن میرا دل کردا ہے میں کوئی کر کے صحابہ دی دعوت کر دیواں، صحابہ دی دعوت کر کے انہاں نوں کھوا دیواں۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، پچاک ہو گئے، اے ساڈے سار دی گوری پچاک ہو کے رہ گئے۔ اللہ اکبر، میرے نبی فرماندے نے نہیں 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 نہیں، یہ گل نہیں بھائی، اللہ دے رسول۔ پھر میرا دل کردا ہے ایویں جانوراں واسطے گدڑ بگاڑا ناراں شاراں واسطے چھڑ جاواں، آپے کھا پی جان گے، میرے کولو تے ہن ٹرنو رہ گیا، پچاک ہو گیا، ٹریا نہیں جاندا۔ میرے پیغمبر فرماندے نے نہیں جابر، انج وی نہیں ہوئے گا۔ اللہ دے پاک پیغمبر، پھر کیویں ہوئے گا؟ میرے نبی فرماندے نے اس تن سے کیا جاب جابر دیاں مہاراں پڑ، جابر دیاں مہاراں پھڑ۔ جڑے جانور اینجے ہون نا کاری صاحب، انہاں دیاں مہاراں چھڑ دے دیاں نے، وی آپے ہی خیر ہوے، کدھرے مر مر جان گے، ایندیاں مہاراں پھڑ۔ جے ہوندا کوئی ساڈے ورگا بندہ، کملا بندہ، آدا حضور پر نور، میں صدقے میں قربان، مگر تہاڈی گل ایک نہیں مننی یا رسول اللہ۔ حضور ایندیاں میں مہاراں پھڑ لواں؟ میرے نبی فرماندے نے مہاراں پھڑ، انہیں اینج کر کے جھپٹ کر کے مہاراں پکڑ لیاں۔ سبحان اللہ، انہاں نوں آندے نے صحابہ، صحابہ مرحوم ہیں، صحابہ مغفور ہیں، اے سارے جنتی نے، اللہ انہاں نال راضی تے رب نال راضی۔ حضرت نے اپنا سوٹا، انہوں انزہ لگیا ہویا اتنا سارا لوہے دا، میرے نبی اینج آسمان ول ویخدے نے، آسمان ول ویخدے نے، اللہ میرا جابر یتیم بھی ہے، ادا ابا شہید ہو گئے حکیم بن حرام، اللہ ایک کمزور بھی ہے، ایڈی طاقت بھی کوئی نہیں، غریب بھی ہے، ماں ماں تے بہنا، نو بہنا نے جابر دیاں، یا اللہ ایدے اوٹ اندر برکتاں پا دے، پتر دسی برکتاں کون پاندا ہے، مسئلہ پکا کے لے جا، میری دھیاں نو سمجھاویں، برکتاں کون پاندا ہے؟ کوئی پیر، کوئی مولوی، کوئی نہیں پاندا، پاندا ہے تے صرف عرش والا ہی پاندا ہے۔ میرے پیغمبر نے انج کر کے او سوٹے دا انسا اٹھ دے چوڑے دے اندر ماریا، نالے اللہ نو عرض کیتا، اللہ جابر دے اٹھ دے اندر برکتاں پا دے، تے حضرت جابر دا اٹھ انہی پیراں تو انج اٹھیا جویں اندھیری اٹھدی ہے، جویں اندھیری اٹھدی ہے، لِلتَلَهُم، سبحان اللہ، اندھیری بن گیا اٹھ تے سب دے اگے ہی اگے، اگے ہی اگے۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ پوچھتے ہیں جابر کھلو تے سہی، اٹھ اوہی ہے جڑا ٹردا نہیں سی، آدھے اٹھ تے اوہی ہے، مگر میرے نبی نے دعا کر دیتی ہے۔ سبحان اللہ، اٹھتے اوہ یہ، مگر نبی سونے نے دعا کر دیتی ہے۔ ہن میرے پیغمبر اپنا اٹھ دوڑا کر کے حضرت جابر دے اٹھتے برابر کر دے نے، ہس کر کے فرما دے نے، جابر اٹھ اوہ یہ جڑا ٹردا نہیں سے، محبوب اٹھتے اوہ یہ، مگر تسی دعا کر چھڈیے تے اللہ نے برکتاں پا چھڈیاں نے۔ اللہ اکبر، فبما رحمت من اللہ اللہ۔ میرے نبی فرماندے نے جابر، میرا دل کردا ہے کہ اٹھ میں تیرے کولو مل لے لواں۔ یہ لفظ یاد رکھیا جے، ہاں عقیدہ بگاڑن والے بڑیاں بولیاں بولتے نے، جی تسی آؤ گے تے کی لیاؤ گے، جی اسی آواں گے تے کی دیو گے، اسی آواں گے تے کی دیو گے، جی تسی آؤ گے تے کی لیاؤ گے، پھٹے منہ تیرے دا کیوں نہ کہاں گے۔ اللہ اللہ، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جابر میں اٹھ تیرے کولوں مول لینا ہے۔
سبحان اللہ سبحان اللہ حضرت جابر تو جان مانگ دے نا میرے پیغمبر انہوں نے جان لٹا دینی مگر اٹھ لینا ہے تے مل لینا ہے حضرت جابر عرض کر دے نا محبوب نا میں تہانوں اٹھ مفت دینا ہے میں تہانوں اٹھ مفت دینا ہے میرے نبی فرما دے نا جابر میں مفت لون والا نہیں ہاں میں مفت لون والا نہیں ہاں میں مفت لون میں پیسے نال لینا ہے حضور مینوں پیسے دا پتہ ہی نہیں ہے ہاں میرا ابا اتنی کھجوراں دے دیندا دا جابر پتر جا ہٹی تو سودا لے آ میں لے آندا اتنی کنک لے جا اتنی سوگے لے جا لے جا لے میں سودا لے آندا حضور مینو ایک دو تین گنن دا پتہ ہی نہیں ہے پھر کہاں ایک دو تین چار گنن دا پتہ ہی نہیں ہے مگر اس گل دا ضرور پتہ ہے جے دا کلمہ پڑی دے او دی گل منی دی ہے جے دا کلمہ پڑی دے او دے پیچھے چلی دے اللہ نے سونے محمدی ذات اعلی بنائی او دی بات اعلی بنائی میرے نبی دی ذات جہی کسے دی ذات نہیں میرے پیغمبر دی بات چاہیے کسے دی بات نہیں سبحان اللہ حضور پھر فرما دیو جڑا کوئی دیو گے فرما دیو فرمایا میں تینوں پنجی اٹھا دے پیسے دیا گا ایک اٹھ دے بدلے میں تینوں پنجی اٹھا دے پیسے دیا گا یتیم پروری کیتا کرو آج کل تے یتیم نو ویکھ کے ہڑکے ہو جاندے نے بندے سارا کچھ کھولو زمین کھولو مکان کھولو مکان ساڈا سی ایویں تیرا پیو رہا کردا سی حضور پنجیاں وندیاں دا مینوں پھر بھی پتہ نہیں سلام ان صحابہ کروڑوں بار سلام نکے جے ہے مینوں حضور نہیں پتہ پنجی کی ہوندے نے میرے پیغمبر علیہ السلام نے عرض کردا ہے حضور میں تہاڈے اٹھ تے مدینہ تک چڑھ کے ضرور جاواں گا اور میں کوئی ہر جا رہی ہوں مسئلہ ایک اختلافی ہے انا آتے ساڑے درمیان اس وجہ دی لوڑ نہیں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ٹھیک تو اپنی بہنوں نو وکھائے گا غازی ویر آیا ہے مجاہد ویر آیا ہے ماں کہے گی میرا غازی پتر آیا ہے مجاہد پتر آیا ہے کنجر تے بھڑکنجر نہیں آیا تاڑیاں مارن والا جیا جیا نچن والا نہیں آیا دمالا والا نہیں آیا چمٹے کھڑکاؤن والا نہیں آیا آیا غازی میرے محمد دا آیا ہے صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام مسجد اندر سجدے دے اندر ہیں اللہ ایڈے لمبے سجدے میرے پیغمبر کیتے دے نالے روئی جا رہے نے اللہ تیرے نبی نو او دن یاد سن یاد نے جدو میرا رہن مکے دے اندر تنگ کر دیتا سے میرے صحابہ دے بچیاں نو سوا کر دیتا جاندہ سے اللہ میں اوہی آمنہ دا بیٹا ہاں اللہ اوہی میں عبداللہ دا پتر ہاں اللہ اوہی عبد المطلب دا پوتا ہاں اے میرے پیغمبر سجدے دے اندر سر رکھ کے عرض کیتی جا رہے ہیں اے جشن فتح منایا جا رہا ہے اپنے جشن فتح بھی کدے ویکھیا کر تے میرے پیغمبر علیہ السلام نے سر سجدے اٹھایا حضرت جابر عرض کردے نے محبوب اٹھ باہروں بیٹھا ہویا ہے جی میں فرماؤ اوے کر لئیے سبحان اللہ یہ ہے ادب یہ ہے طریقہ بولنے دا اپنے وڈے نال اللہ اکبر اے جی وی تے دیو میرے پیسے میں گھرے جانا ہے چھتی کرو میرے پیسے اے وی تے ہے نا تے حضور اٹھ تہاڈا باہروں بیٹھا ہویا ہے جی میں فرماؤ اوے کر لئیے سبحان اللہ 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 میرے پیغمبر نے فرمایا بلال نو آواز دیو بلال جی رسول اللہ فرمایا جابر نو پنجی اٹھان دے پیسے دے نال پنج اٹھان دے پیسے اور بھی دے سبحان اللہ ساڈی نسل دا کوئی اندازا اگلے بھی کھول ہے اللہ اگلے بھی کھول ہے تے چادر بھی کھول ہے تے پجا دے پنج اٹھان دے پیسے دے نالے پنج اٹھان دے پیسے اور بھی دے تے گنڈ بنا دے دیکھ دا نا پھر رستے چھے
حضرت جابر نے انج گٹھڑی سر تے رکھی ہوئی اللہ اکبر تے قاری عبداللہ پی زیادہ لنت لہم سبحان اللہ لنت لہم لنت لہم سبحان اللہ. حضرت جابر باہر آئے میرے نبی اٹھے تے پیچھے ہی آ گئے اور میں جابر علی رسلک یا جابر جابر ذرا ٹھہر جا. حضرت جابر ویدے نے تے میرے نبی نے پیرے جتی بھی نہیں پائی ایڈیاں ایڈیاں موٹیاں موٹیاں کنکریاں سرخ ہوئی. محبوب تسی تے جتی نہیں پائی میرے نبی تسی تے کنکریاں تے آ پتھریلی زمین تے آ کیویں ریت تتی اللہ دے پیغمبر جتی کیوں نہیں پائی. میرے نبی عرض کردے نے کوئی ارجا نہیں جابر ارا ہوئے نا جابر ارے ہوئے نا. حضرت جابر نو میرے نبی نے سیدھے نہ لایا اور اٹھا کر کے پلان اچ بٹھایا فرمایا اٹھ بھی لے جا پیسے بھی لے جا اٹھ بھی لے جا اٹھ بھی لے جا پیسے بھی لے جا اٹھ تیری سواری دے کم آن گے اور پیسے تیرے خرچنے دے کم آن گے. فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنتَ لَهُمْ لِنتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ المتوكلين. ما شاء الله سبحان الله ما شاء الله.